حسین او فخر ناز حسین پرواز گئے جس دی ارشان تائی حق دی پرواز حسین اسا کاپیاں کر دے پھر دے بڑی اصل نماز حسین وہ بڑی اصل نماز حسین میں تے دل چ بسایا میں تے دل چ بسایا یا حسین یا حسین میں تے دل چ بسایا یا حسین یا حسین میرا کل سرمایا یا حسین یا حسین میں تے دل چ بسایا میں تے دل چ بسایا یا حسین یا حسین میرا کل سرمایا یا حسین یا حسین میں تے دل ملیا اے موقع مینوں سچی گل کہن دا پیار نصیباں نال ملدا حسین دا ملیا اے موقع مینوں سچی گل کہن دا پیار نصیباں نال ملدا حسین دا اپنا بنایا یا حسین یا حسین میں نو اپنا بنایا میں نو اپنا بنایا یا حسین یا حسین میرا کل سرمایا یا حسین یا حسین میں تے دل چ بسایا میں تے دل چ بسایا میں تے دل بسایا والا دکھڑا میں کسے اگے نہ کھولیا سجنوں میں زندگی چے کدی وی نہ ڈولیا دل والا دکھڑا نہ کسے اگے کھولیا سجنوں میں زندگی چے کدی وی نہ ڈولیا دل والا دکھڑا کدرے نہ ڈولیا سجنوں میں زندگی چی نہ کدرے بھی ڈولیا میں کیوں نہ ڈولیا کیوں کہ میں تے ویرے تے بگایا یا حسین یا حسین میں تے ویرے تے بگایا میں تے ویرے تے بگایا یا حسین یا حسین میرا کل بسایا جزاک اللہ بڑے خوبصورت انداز میں قاری احسن عطاری صاحب اپنی حاضری اللہ کی پاک اور بلند بارگاہ میں پیش کرنے کی سعادت حاصل کر رہے تھے ہر بندہ بڑے نعمات کے ساتھ سماعت کر رہا تھا اللہ اجر عظیم عطا فرمائے آبا باپ بڑی محبت کے ساتھ بڑی عقیدت لے کر غم حسین کی محفل میں آئے ہیں اللہ آپ کی زندگی میں جتنے دکھ ہیں آج کی محفل کا صدقہ اللہ دور فرمائے سوائے غم حسین کے آپ کی زندگی میں اور کوئی غم نہ رہے حضرات میں دو یا تین بند پیش کر کے قبلہ حضرت کے حوالے مائک کروں گا
आप अहबा मोहब्बत के साथ एक बार कहें सुभान अल्लाह। मैदाने करबला है, मैदाने करबला में शहनशाह करबला, ताईदारे करबला, बादशाह करबला, वारस करबला,